پٹرولیم مصنوعات دی قیمتاں وچ اک وار فیر اضافہ۔ پٹرول دی قیمت وچ 14 روپے 92 پیسے فی لیٹر اضافہ کیتا گیا۔ پٹرول دی نویں قیمت 414 روپے 78 پیسے فی لیٹر ہو گئی۔ ہائی سپیڈ ڈیزل دی قیمت وچ 15 روپے فی لیٹر اضافہ۔ ڈیزل دی نویں قیمت 414 روپے 58 پیسے فی لیٹر برقرار۔ پٹرول ڈلوائیے یا بچیاں نوں کھانا کھوائیے؟ پٹرولیم مصنوعات دی قیمتاں وچ اضافے اتے شہریاں دی دہائی۔ حکومت نے عوام نوں ریلیف دین دے بجائے پٹرولیم لیوی ودھا دتی۔ پٹرول اتے لیوی 13 روپے 91 پیسے فی لیٹر ودھا دتی گئی۔ ذرائع دے مطابق پٹرول اتے لیوی دی شرح 117 روپے 41 پیسے فی لیٹر مقرر۔ ڈیزل اتے وی پٹرولیم لیوی 13 روپے 91 پیسے فی لیٹر ودھا دتی گئی۔ ڈیزل اتے لیوی دی شرح 42 روپے 60 پیسے فی لیٹر کر دتی گئی۔ دوجے پاسے جہازاں وچ استعمال ہون والا جیٹ فیول 53 روپے 11 پیسے فی لیٹر مہنگا، قیمت 441 روپے 66 پیسے فی لیٹر مقرر۔ I am F نے پاکستان لئی 1.32 ارب ڈالر دی منظوری دے دتی۔ I am F اعلامیے دے مطابق پاکستان نوں قرضہ پروگرام دی 1.1 ارب ڈالر دی قسط ملے گی۔ موسمیاتی تبدیلی توں متعلق آر ایس ایف فنڈ دے 22 کروڑ ڈالر وی ملن گے۔ پاکستان نے 37 مہینے دا موجودہ قرضہ پروگرام ستمبر 2024 وچ حاصل کیتا۔ پاکستان نوں دوناں پروگراماں وچ 4.8 ارب ڈالر مل چکے نیں۔ امریکہ ایران مذاکرات اگلے ہفتے اسلام آباد وچ ہون دا امکان۔ امریکی اخبار وال سٹریٹ جرنل دی رپورٹ دے مطابق امریکہ ایران ثالثاں دے نال دستاویز اتے کم کر رہے نیں۔ 14 نکات اتے مشتمل مفاہمتی یادداشت تحریر ہووے گی۔ جوہری پروگرام، یورینیم افزودگی، اقتصادی پابندیاں اتے گل بات متوقع۔ پابندیاں اتے نرمی، خطے وچ سیکیورٹی صورتحال اتے وی تبادلہ خیال دا امکان۔ ایران توں چھیتی جواب دی امید اے، ایرانی فوج ختم ہو گئی، ہن ویکھدے ہن اوہ کی کردے نیں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا روس تے یوکرین وچ 3 روزہ جنگ بندی دا اعلان، آکھیا روس تے یوکرین دے وچکار سیز فائر ہو سکدا اے۔ 1000 قیدیاں دا تبادلہ وی ہووے گا۔ ایہہ چنگی گل اے، دوویں ملک اک دوجے دے لوک نہیں مارن گے۔ میں اٹھ جنگاں رکوائیاں، روس تے یوکرین جنگ وی رکوانا چاہندا واں۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا آکھنا اے، سفارتکاری اتے امریکہ ملٹری ایڈونچر کردا اے۔ جو وی ہویا، ایران کدے دباؤ دے اگے نہیں جھکے گا۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی دا آکھنا اے، جمعرات دے امریکی حملے سیز فائر دی خلاف ورزی نیں۔ ایرانی افواج مکمل تیار تے صورتحال اتے نظر رکھے ہوئے اے۔ کسے ڈیڈ لائن تے توجہ نہیں دیندے۔ امریکی تجویزاں اتے کم اجے جاری اے۔ ایران کسے حتمی نتیجے اتے اپڑے گا تے ایس دا اعلان کر دتا جائے گا۔ پاکستان تے بنگلہ دیش دے وچکار منشیات دی روک تھام لئی معاہدے اتے دستخط، secretary level joint working group تشکیل دین اتے اتفاق۔ وزیر داخلہ محسن نقوی دی بنگلہ دیش ہم منصب نال ڈھاکہ وچ ملاقات۔ انسداد دہشت گردی لئی مشترکہ اقدامات اتے تبادلہ خیال۔ محسن نقوی نے آکھیا، بنگلہ دیش دی حکومت نوں سیف سٹی پراجیکٹ وچ ہر لحاظ نال سپورٹ کراں گے۔ معرکہ حق دی کامیابی دا اک سال مکمل، بلوچستان بھر وچ ریلیاں، زیارت، ہرنائی، لورالائی، قلات تے چمن وچ ہزاراں افراد سڑکاں اتے نکل آئے۔ عوام دا پاک فوج نال بھرپور اظہار یکجہتی۔